حضرت میاں صاحب لیا کنن عیداتے شبرا تایا تے سب لوگ گھرانو آئے پر او مڑ کے نہیں آئے محمد اے جڑے ہتھی آپ دفنا منگل والے دن شب بارات آن والی نے سنیو نا حضرت اماں عائشہ صدیقہ فرماندیاں نے تیرا شعبان دی رات نبی پاک روندے رہے اللہ دی بارگاہ وچ عرض کردے رہے میرے رب امت بڑی گنہگار ہے مہربانی کرنا پوری رات روندے رہے اللہ نے کیا جبریل جانا میرے یار کلو پتا کرے اتنا کیوں بیا روتا وے جبریل آئے عرض کی تھی سونیا اللہ پیا پوچھ رہے اتنا کیوں پیرو نہیں ہو عرض کی تھی میرے رب امت بڑی گنہگار ہے امت دی بخشش واسطے پیا رونا اللہ نے کیا محبوبہ تیرا رونا ویکھیا نہیں جاندا کیا یاد کرے گا میں رب تیری 25% امت نو بغیر حساب دے معاف کرنا محبوبہ تیرا شعبان ذات اللہ نے کیا 25% امت معاف بغیر حساب دے مائی صاحبہ فرماندیاں نے 14 شعبان دی رات آ گئی نبی پھر مصلے تے میرے رب 25% تے معاف کر دتیا باقیاں دا کی بنے گا مائی صاحبہ کہندیاں نے نبی پوری رات روندے رہے اللہ نے کیا محبوبہ تیرا رونا دیکھیا نہیں جاندا محبوبہ مہربانی کرنا اتنا نہ رو میرے رب کیوں نہ رو امت دی بخشش واسطے پیا رونا قدرت دی آواز آئی محبوبہ کیا یاد کرے گا اساں نے تیری ادھی امت نو معاف فرما دتا 14 شعبان ادھی امت اے سنیو اگلی گل ہائے ہائے 15 شعبان دی رات جنوں شب برات کیا جاندا ہے شب نا مطلب ہے رات برات کہندے نے آزادی نو نجات نو شب بارات دی رات ہائے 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 نبی پھر روندے رہے پھر روندے رہے قدرت دی آواز آئی محبوبہ یا تے ان کر آسان لفظاں وچ میں سمجھا رہی ہاں یا تے 75% امت نو معاف کروا لے میرے رب اونا 25% کی بنے گا محبوبہ یا تے ویر قیامت والے دن شفاعت دا حق لے لے نبی فرماندے نے میں 75% امت نو چھوڑ دتا قیامت والے دن اپنے رب کولوں ساری امت دی بخشی دی شفاعت دا حق لے لیتا پھر کہا حق نے کہ ماں پارے نبی اے میرے چاند اور تارے نبی بخش دوں گا قیامت کو امت تیری تجھ سے وعدہ میرا آج کی رات ہے سرور انبیاء تیری کیا بات ہے مل کے ذرا انا برادران دا دل بھی خوش ہو جائے کہ مجمع جاگ رہی آوے اتنی رات ہو گئی ہے لیکن سن دے پہنے مل کے کہلو نا سرور انبیاء تیری کیا تے ہے سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء تیری کیا لیکن اس موقع تے اجڑے بزرگ بیٹھے جی پرانے ہون تر آواز مکی آوے اس حوالے نال پیغام دے رہے
اے پرانے بزرگاں کولوں پوچھو نا عید آ جائے یا شب رات آ جائے اے پرانے بزرگاں نا رواج ہے بنجو اے جگ تو او پترا ونج جا پہنوں اگینا ون گینا پے کے گھر نہ پی تکنی ہو سیا کہ شب رات آ گئی ہے ہاں جی شب رات آ گئی ہے لیکن او براہ کدوں لین جاوے جڑا پہنوں نی وی کنال کھا کے بیٹھا وا جڑا دا مرلے بہنوں نہیں دینا او کدھروں عید تے جائے گا او تا پیو تے مرنے نہیں دے رہی او ساکیا بہنوں میں نہیں اکے وچ بیان چاہ دے مہربانی کر تو کی کر سیں او اکنی چلو کوئی گل نہیں پیو تے دی مر گیا وے کدے برا بھی ناراض نہ ہو جائے تے پھر تو تے میں بہنا نہ حق کھا کے تے پھر کہنیاں جناب غلامی رسول موت بھی قبول ہے اوے سجنا موت تے بڑے دور دی گل ہی پہلے اپنی بہنوں حق تا دینا اوندا جڑا شریعت نے طے کیتا او تے دینا میں سوالے نے ضرور گزارش کراں گا جڑے بہناں دا حق کھاندیو پھر نبی دی غلامی دے نعرے نہ ماریا کرو کیونکہ میرے نبی نے تے بہنوں دے سر تے ہاتھ رکھ کے سانو ایک قیامت تک قانون دتا وے جڑا پھرا بڑا وے یا نکا وے اپنی بہن دے سر تے پیو بن کے ہاتھ رکھ لوے رشتے وچ بھرا لگدا وے لیکن قیامت والے دن اللہ باپ دے برابر ثواب دے وے میں گزارش کروں گا یہ صرف آپ کو نہیں سوشل میڈیا کے اندر یہ بھی ہے پرام راجہ صاحب کا دور تک جاتا ہے یہ شب رات آ جاتی ہے تو میں آپ سے گزارش کروں گا بہنا نہ خیال کیتا کرو نہ بلایا کرو بڑی امید ہونی آیا ہے صرف پتہ نہیں کون نہیں آگنے آیا ہے چادر پھٹے تے لگے ترو پا سرگو دیو جڑیو سنیو تاڑے واسطے چادر پھٹے تے لگے ترو پا تے اندر پھٹے کی سیڑا چک روسے تے ہوئے گزارا پر سجنا باج کی جنا تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی پر ماں پیو باج محمد بخشا اج لکی پیا حویلی ساری زندگی لوگاں نوں ایہی دسدے رہنے اوئے سجنوں ماں پیو نال بڑی بہار ہوندی ہے پوچھنا انہاں کولوں جڑے شہراں وچ آ گئے نے پیسہ کما لیندا ہے لیکن زور لاون پیسے نال نہ ماں مڑدی ہے نہ پیو مڑدا وے اوئے سجنا ماں باج محمد بخشا اج لکی حویلی باپ مرے سر ننگا درد والے واسطے او جنہاں نوں کوئی پیارا چلا گیا نے او کوئی اپنا ٹر گیا ہوے تے پتہ لگے باپ مرے سر ننگا ہوے تے پھرا محمد بخشا تے کون کرے رکھوالی بہنا دے متعلق میں گل کیتی اے اوئے سجنا جے دھیاں والا میں تے درد سمجھے گا جی میں خود بیٹیاں والا ہاں تا بیان کر رہا ہاں اگر اپنی دھی دا دکھ لگ گئی تے جڑا پیو دی دھی رشتے وچ تیری بہن لگدی اے او دا دکھ بھی کیتا کرنا اگر دکھ نہیں پتہ لگدا تے پیو کولوں پوچھنا اوندے کولوں پوچھنا کتنا دکھ لگدا اے حضرت میاں صاحب کہندے نے پتر میٹھڑے میوے ہوندے تے ہوندی رونق گھر دی پر دیاں
جئی نہ کوئی چیز محمد پر شمع پرائے گھر دی ساری زندگی آٹا دودا ساری زندگی آٹا دودا تے لکھاں کیتے نے پیڑے محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے آئے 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 میاں صاحب والے رایا صاحب سکھیاں درختاں اوے ہرا نہیں ہونا تے انہاں ہریاں بھی سکھ جانا اوے مڑ نہیں آنا تے انہاں جودیاں وی ٹر جانا فجر ویلے دیے کالی کوئلے نہ بول غم دی بولی نہ وس تیرے نہ وس میرے اے لکھیا پے گیا جھولی پھر کیوں نہ کہہ دیواں چوکیا برادران لالی برادران میرا تے عقیدہ وے اُتھو تی کر محفل مکمل نہیں ہوندی جد تی کر اس جوڑی دا ذکر نہ ہو جائے پھر کیوں نہ کہہ دیواں واہ حسن حسین پیارے نے او جنہاں دے دل دا پیارے نے او مل کے کہہ لو نا واہ حسن حسین سونے نور نبی دے تارے نے او لوکو جنہ دین پیچھے او لوکو جنہ دین پیچھے سارے واہ